بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 5 دن ہو گئے نیں عید گئی نوں، تے اج 11 تاریخ ہے تے دن ماشاءاللہ بدھ دا ہے۔ بڑے دن جلدی گزرے جا رہے نیں، لیکن اج وی جیہڑا نا تہانوں سبزیاں دا جیہڑا نا دسنے آں ریٹ شیٹ کہ اج ریٹ شیٹ کی چل رہیا، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑے چنگے بتاؤ ہن نا، اوہ 500 روپے دھڑی اج چل رہے نیں، جیہڑے صاف ستھرے ہن۔ جیہڑا کچا ہیگا امب 300 روپے دھڑی چل رہیا ہے۔ سر، لمبے بینگن کی ریٹ ہے؟ لما بینگن 600 روپے دھڑی۔ تے ٹینڈے؟ ٹینڈے؟ 600 روپے دھڑی۔ ہاں جی۔ 600 روپے دھڑی۔ بینگن 300 روپے دھڑی۔ آلو جیہڑے نا، آلو، آلو۔ ہاں، بینگن 600 روپے دھڑی آ۔ 400؟ ادھر بینگن، ادھر آ بینگن 600 روپے دھڑی آ۔ کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی۔ 600 روپے دھڑی۔ چھوٹے پیاز؟ پیاز 200۔ آلو جیہڑے نا اس ٹائم بہت مہنگے، ٹھیک ہے نا؟ اچھا، ٹھیک ہے۔ جیہڑے اچھے آلو نا، بہترین جیہڑا سیمپل انہاں نے دکھا رہے نیں، یعنی اوہ 400 روپے دھڑی، بقایا 350 وی، 300 وی دے رہے نیں جیہڑے ماڑے موٹے۔ لیکن کھیرا جیہڑا نا اج سستا ہے، 150۔ کچھ نے کریلا جیہڑا نا، کریلا 500، 500 وی وکدا پیا ہے اور 450 وی وکدا پیا۔ کریلا دو ریٹ اس ٹائم وک رہے۔ لالا، کی ریٹ کریلا وک رہے؟ 400 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ 400، 500، 400، 500۔ ہاں، پالک عیدوں دوسرے دن جیہڑا سی نا، 500 روپے دھڑی سی، فیر کل ہیگی سی 400 روپے دھڑی، پرسوں وی 400 روپے دھڑی سی۔ اج جیہڑا نا، اج 150، 200، 150، 200 پالک جیہڑی نا، لیکن جیہڑی چنگی پالک مڈھاں والی، اوہ 250 روپیہ وکدی پئی ہے۔ باقی اگے انشاءاللہ ہور وی سبزیاں جیہڑا نا کوشش کراں گے، پچھاں گے کہ باقی دیاں سبزیاں دا وی ریٹ جیہڑا نا۔ اگے ٹماٹر، ٹماٹر اوہو ہی ریٹ چل رہیا، سیم ٹو سیم چل رہیا، 200، 150، 200، 150 پالک the rate چل رہیا۔ میتھی بہت مہنگی۔ اج جی دھنیا کی ریٹ ہے؟ دھنیا 400 دا 5 کلو۔ اور شہزادہ لگا۔ تے میتھی؟ میتھی کی 200 دی کلو۔ اوہ تاں 1000 روپے دی پے گئی۔ فیر 900 دے دے دھڑی دا۔ اچھا، یعنی کہ اوہ گھٹ کر لیندے نیں ماڑا موٹا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ کلو گھٹ کر لیندے۔ ٹھیک ہو۔ چھوٹے، کی ریٹ ہے عربی دا؟ ایہہ عربی دا کی ریٹ ہے؟ عربی 1000 روپے دھڑی، 900۔ 900، 1000، 900، 1000، 900۔ نیبو تہانوں، نیبو دا اوہی ریٹ چل رہیا، 500، 400، 500، 400، نیبو دا جے ریٹ جیہڑا اوہ چل رہیا۔ اگے گھیا 100 وی چل رہیا، 150 وی گھیا چل رہیا۔ کریلے تہانوں پتہ ہے 400۔ سر، بھنڈی کی ریٹ بھنڈی؟ بھنڈی سر، اج ریٹ زیادہ ہے۔ اچھا۔ 400 دی 5 کلو۔ 400 دی 5 کلو۔ ورنہ 200، 150، 250 روپے کلو۔ چلو، مڑ انہاں نے جانا ہی ہے، عروج کرنا ہی ہے ایہنے۔ تے پین 200، 150، 200، 150۔ ہور ٹماٹر کتھے جانے، کیوں جی؟ ماشاءاللہ سودے جیہڑے نا، سودے اج وی ماشاءاللہ وادھو آئے ہوئے، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑے کوشش کری دے نیں کہ سودے سارے پچھن دی کوشش ایہو ہی کری دی کہ سارے سودے پچھیے تے تہانوں۔ 350 بند گوبھی دا صرف ریٹ جیہڑا نا زیادہ ہویا، باقی کسے چیز the rate نہیں ہویا۔ توری the rate ایہو ہی چلدا پیا، 150، 100، 150، 100، توری the rate چلدا۔ ریٹ کالے ٹینڈے لائے نیں؟ 1000، 1100، 900۔ 1000، 1100، 900 کالے ٹینڈے۔ لیکن کالے ٹینڈیاں دا اک اپنا ہی مزہ ہوندا، یقین جانو کھان دا مزہ آ جاندا کہ واقعی کالے ٹینڈے پکائے ہوئے۔ بھائی صاحب، شملہ مرچ کی ریٹ؟ شملہ مرچ جناب صبح 600، ہن 500۔ ہن 500؟ جی۔ بھائی بہت گرمی، بہت شدید گرمی ہے۔ ہاں جی۔ تے عربی؟ عربی 900 روپے دھڑی۔ ٹینڈیاں کی ریٹ وے؟ ٹینڈیاں لال ہو گئیاں۔ ٹینڈیاں جیہڑیاں اچھے والیاں سی، اوہ 500 ویچیاں نیں۔ اچھا، اچھا۔ ایہہ تھوڑیاں اورنج کلر دیاں 300 روپے دھڑی۔ اج تھوڑا جیہا جیہڑا نا کم مہنگا ہے۔ ہاں جی۔ اج سودے مہنگے ہیں۔ بہت فرق پیا کل۔ اج سودے جیہڑا نا تھوڑا جیہا مہنگے ہیں کل نالوں جیہڑا نا۔ دیسی پھلیاں یا لوبیا، لوبیا۔ لالا، دیسی پھلیاں کی ریٹ ہے نا فارمی؟ فارمی کنیاں؟ 200 دی؟ ادھر ویکھ نا، ادھر ویکھ۔ نہیں، نہیں، کوئی بھاویں ویکھے نا۔ سر، ریٹ دس دے۔ 200 دی 5 کلو۔ 200 دی 5 کلو۔ تے لوبیا؟ اوہ وی اکو ای ریٹ اے۔ اکو ای ریٹ اے۔ ویکھو جی، لوبیا وی ایہو ای ریٹ اے، 200 دی کہہ رہے نیں، بہتر خدا جاندا اے۔ 1600 روپے من پا رہیا جی۔ اچھا، 1600 دا من یعنی پا رہے نیں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ لو جی، سن لو۔ 50 روپے دا شاپر، 50 روپے دا شاپر۔ ایہہ تھوڑی جیہی بس مٹھی ہوندی اے، بس اینا فرق ہوندا کہ تھوڑی جیہی مٹھی ہوندی اے، تاں واسطے جیہڑا نا ایندا، یعنی کہ دوم جیویں ہوندی اے، 1 نمبر یا 2 نمبر اے، ایہہ چیز۔ تے گھیا؟ 50 روپے دا۔ گھیا وی 50 دا۔ ایہہ وی تھوڑا تھوڑا موٹا گھیا اے، کیونکہ گاہک پسند کردا بریک گھیے نوں، ایہہ تھوڑا جیہا موٹا گھیا اے، تاں واسطے ایندا ریٹ اے۔ یعنی کہ دوم چیز جیہنوں کہندے نا، اوہ چیز اے۔ چنگی گوبھی کی ریٹ اے؟ کی بھا چلائی اے امانی تیرا لائی؟ 450، 450۔ 450۔ ہو سکدا اے تہاڈے تے؟ لاہور شہر، لاہور شہر، لاہور دے نظارے نیں۔ ہاں، ٹھیک ہو، خوش ہو؟ اج رل گئی؟ نہیں یار، ایہہ اجے کتھے رلنی اے؟ 500-600 تاں چلدی پئی، ہور ہن کی ہویا؟ نیبواں the rate اوہی چل رہیا، 500، 500، 400، 450، ایہو ای ریٹ چل رہیا نیبواں۔ حاجی صاحب، کریلے کی ریٹ اے؟ 350۔ گاجراں نوں 150 ای رکھ کے ویچیا تے کریلے ہن۔ نہیں، ٹھیک اے، زبردست۔ اک دھنیے the rate جیہڑا نا چلدا پیا 400، 450، 400، 450 ریٹ دھنیے دا چل رہیا۔ جیہڑا چنگا دھنیا، جیہڑا عام ہیگا نا دھنیا، اوہدا چل رہیا 250، 300، 250، 300۔ بس پودینے the rate we اج جیہڑا نا ودھیا ہویا تھوڑا جیہا۔ سودیاں دا اج تقریباً جیہڑا نا ریٹ ودھے ہوئے نیں۔ لالا، گھیا کی ریٹ اے؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ چنگا گھیا اوہ؟ اوہ 200 روپے دھڑی، ویسے 100-150۔ اچھا، 100-150، لیکن جیہڑا چنگا گھیا اے نا، اوہدا ایہہ ریٹ ہیگا۔ مٹر، لالا، مٹراں دا کی ریٹ اے؟ مٹر 1000 روپے دھڑی۔ دیسی کھیرا اے، دیسی کھیرا تے 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی۔ دیسی کھیرا 50 روپے دھڑی دی دھڑی، ٹھیک اے نا؟ 300 روپے گٹو اے، 300 روپے۔ رعایت کر دتا جی، 300 روپے دا گٹو، 60 کلو دا بعد۔ پودینے دا وی ریٹ پچھ لے، پودینہ۔ 20 دا پانج آ۔ 20 روپے پانج آ؟ 20 دا پانج آ۔ ہو نہیں سکدا یار۔ لے جاؤ پیسے، سانوں پھڑاؤ تے لے جاؤ۔ ٹھیک، آلو the rate پچھنے کہ نواں آلو کی ریٹ۔ لالا، نواں آلو کی ریٹ اے؟ 350، 350۔ ٹھیک اے نا، آلو the rate اس ٹائم بڑا اے، 350، 400 وی دے رہے نیں۔ ٹھیک اے نا، 400 وی دے رہے نیں اور 350 وی دے رہے۔ لالا، کچا امب کی ریٹ اے؟ کچا امب بڑا ریٹ اے۔ کی ریٹ سر؟ 80 روپے کلو، 80 روپے۔ 80 روپے کلو۔ یعنی کہ 400 روپے دی دھڑی بندی اے، جے 80 روپے کلو ہووے نا، تے 400 دی دھڑی بندی اے۔ اگے پھلیاں۔ لالا، پھلیاں کی ریٹ اے؟ ہیں؟ 300 دی دھڑی؟ 300 دی دھڑی پھلیاں، ٹھیک اے نا؟ تے مرچاں والے پتہ نہیں کی کہندے نیں۔ لالا، مرچاں کی ریٹ اے؟ 150 دی کلو۔ 150 دی کلو۔ اوہ تاں بن گیا 800 روپے گئے۔ نہیں، 750۔ 750 نوں دھڑی، کیونکہ مرچاں تھوڑیاں جیہیاں مہنگیاں ہوئیاں نیں۔ ٹھیک اے نا؟ اج سودے تقریباً جیہڑے سارے سودے ہن نا، اوہ تھوڑے تھوڑے ریٹ چڑھے ہوئے، ودھے ہوئے ریٹ۔ ٹھیک اے نا؟ ایہہ 2 دناں بعد ریٹاں دا پتہ لگے گا۔ فیر کی؟ 2 دن بعد ریٹاں دا پتہ لگے گا۔ فیر کی، کپڑے لاہنے نیں؟ کپڑے لہہ جانے نیں آپے ای۔ ہیں؟ ہاں۔ ایہہ جیہڑے تہانوں چھٹیاں چھٹیاں نے نہ کہنا۔ ایہہ جیہڑے عید تے سودے خراب ہوئے نیں، پورے کرنے نیں ایتھوں ای۔ ہو ای جانے نیں ماڑے۔ ماشاءاللہ، سودیاں دی جیہڑا نا کوئی کمی نہیں اے، ٹھیک اے نا؟ ریٹ وی جیہڑے نا بڑے مناسب ریٹ۔ لالا، کی ریٹ اے؟ ٹھیک اے۔ توری؟ توری 800 روپے۔ نہیں، صحیح ریٹ دس نا فیر۔ آ فیر ایہہ ادا والی رنج ماردا پیا میں۔ ہاں۔ توری 800 دی من۔ ہائے، 800 دی من شہزادہ۔ تے آئے تراں؟ تراں دیاں تراں 200 روپے۔ 200 روپے۔ تراں 200 روپے، گھیا وی 200 روپے۔ توری جیہڑا نا ویکھ لو تسی، 800 روپے دا من دے رہے نیں، ٹھیک اے نا؟ ایہہ حالات اے نا۔ اجے فی الحال انشاءاللہ ایہہ 2-3 دناں دے وچ وچ ایہہ سودے مہنگے ہو جان گے۔ تسی کہو نا کہ ایتھے ٹکے رہن گے۔ اج ای بڑا سودیاں دا فرق اے تے اجے تاں فیر اگے جانا اے۔ چھوٹے کی ریٹ اے لمبے؟ 500 روپے۔ ٹھیک اے نا، 500 روپے دھڑی۔ کہ جیہڑا پودینہ ہے نا، پودینہ ایس ٹائم 20 روپے دھڑی۔ او جی، او بزرگا جی، بمب کڈھ چھڈیے۔ کھوا، کھوا، لاہوریاں نوں کھوا۔ کھوائی جا۔ لالا، کی ریٹ بھنڈی دا؟ بھنڈی 350 اج۔ کل تے پرسوں کنی سی؟ 150 وی نہیں کوئی لیندا سی، 100 وی نہیں کوئی لیندا سی، 100 روپے دھڑی وی نہیں کوئی لیندا سی کہ 100 روپے دھڑی کوئی لے لو۔ ہاں جی، 50 روپے دھڑی جیہڑا نا لوکاں نے واجاں مار مار کے ویچی، لیکن اج ویکھ لو، ایہہ کہندے نیں کہ ہر چیز نوں جیہڑا نا عروج آندا ہے، ہر صورت آندا۔ اج ماشاءاللہ، اج سودے ویکھ لو کہ سودے ماشاءاللہ ودھ۔ اچھا، اوہ کی ریٹ ہے؟ تر کی ریٹ ہے؟ کی ریٹ لا صحیح رہیا؟ نہیں، نہیں، ایہہ تے تہانوں پتہ ہے نا کہ یار، 200 روپے دھڑی۔ تے توری کی ریٹ ہے؟ توری 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی۔ ٹھیک ہے۔ کیسی گل ہے؟ توری 50 روپے دھڑی۔ نہیں، ویسے توری جیہڑی چنگی توری ہے نا، 150 وکدی پئی۔ 150، 200، 150، 200 جیہڑا نا اوہ وکدی پئی۔ ہاں۔ کیونکہ نہیں پتہ ہے نا، میں پتہ کیتا ہے نا کہ جیہڑی چنگی توری اوہ ایہو ریٹ وکدی پئی۔ عام جیہڑی توری ہے نا، جیہڑی دو نمبر توری ہے نا، اوہ وکدی پئی ہے ایس ریٹ، 50، 100، 50، 100 اوہ وکدی پئی۔ لیکن جیہڑی چنگی توری ہے نا، اوہدا ریٹ بھئی بہت ہے، اوہ صحیح ریٹ تے ہے۔ اوہ 150، 200، 150، 200۔ اج کھیرے the rate تہانوں دسیا نا، 100، 150، 100، 150 کھیرے the rate اج چلدا پیا۔ باقی جی اج سودے جنے وی ہن نا، سودے جنے وی سودے ہن نا، ساریاں دے ریٹ دا جیہڑا نا اتار چڑھاؤ ہویا ہویا۔ سارے سودے جیہڑے نا ایس ٹائم مہنگے ہن۔ بس پالک the rate تھوڑا جیہا تھلے آیا ہے اج، باقی سارے سودے جیہڑے نا سارے سودے مہنگے ہن۔ ہاں جی، مہنگے ہن سودے جی، میں آپ خود وی کہہ رہیا کہ مہنگے مہنگے نیں سودے، سستے کیہڑے نیں؟ سر جی، میں آپ، میری جان۔ پالک وی سستی ہو گئی ہے۔ پالک اج بس تھوڑی سستی ہوئی ہے۔ ایہہ پالک، میری گل تاں سنو۔ تن دن کی ریٹ ویچی جے؟ 400، 500۔ 500، 600 پہلے تے، 600 روپے۔ 600 تک۔ ٹھیک ہے نا جی؟ اج ہن کوئی ماڑی سستی ہو گئی، کی ہو گیا؟ تسی وی جیب ڈھلی کر لو، کی ہو گیا؟ نرا عوام نوں ہی نہ کرو، عوام کولوں تاں سدا تساں کماونے۔ ایہہ گل ہے کہ 150 دا 5 کلو۔ او شہزادہ لگیا ہویا توں وی۔ ہیں؟